السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ کہ اسی کس جگہ تے پہنچ چکے اور انہوں یہ سمجھ لو کر غور تو اپنی اخیر اتے وہ ایسا جو مرضی کر سکنا ہے، جنہ اختیار استعمال کر سکتا ہے اور جنہ اختیار اللہ نے دیتا ہے، جنہ دے نال سازشاں ہوندیاں نے جڑے کرن والے نے تے ذرا غور کر لے بننا کیا کر غور تو اپنی اخیر اتے نہ کر مان تو اپنی جاگیر اتے اور کچھ دن دا بندیا پرونا ہے کچھ دن دا بندیا پرونا ہے اے افسوس تیری تدبیر اتے اے دنیا مسافر خانہ ہے اے چند دنان دا ایتھے ٹکانا ہے اے دنیا مسافر خانہ ہے تھوڑے دنان دا ایتھے ٹکانا ہے وڈے بھول نہ پھپن راگیر اتے وڈے بول نہ پھپتے راگیر اتے ہاتھ پھڑ کے کسے اٹھانا نہیں اللہ ذوالجلال دی قسم بڑے بڑے وڈے بندہ بول جاندہ تے دنیا مسافر خانہ کوئی آ رہا ہے کوئی جا رہا ہے اور جدو بندے دے ساہ مک جاندے نے پھر چک کے او دے یار انہوں کھڑا کر سکتے اور جنہاں دے نال رل کے جو بھی کردہ بندہ انہوں پھر سہارا نہیں دے سکتے اور جب موت نے آنا جب موت نے آن کھلونا ہے جب موت نے آن کھلونا ہے اے ہاتھ پھڑ کے کسے نہ اٹھانا ہے اور سب روز تیری تقدیر ہوتے سب روز تیری تقدیر ہوتے افسوس تیری تدبیر اتے اور تیرے گال دے کپڑے لاونگے دو چادران وچ دفناونگے اور نہ ترس کرن دل گیر اتے افسوس تیری تدبیر اتے اللہ ذوالجلال دی قسم انسان کیڑے پاسے ٹر گئے ہیں اللہ نے تینوں کس واسطے بھیجے ہیں کیڑے پاسے ٹر گئے ہیں آنا ذرا حدیث تے غور کر لے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کو ایک سوال کیتا گیا الادب المفرد دی حدیث ہے 119 نمبر حدیث ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے سامنے ایک عورت دا تذکرہ کیتا گیا میرے آقا دے صحابہ عرض کرتے ہیں آقا سونے ایک بی بی ایسی ہے او صدقہ خیرات بھی بڑا کرتی ہے آقا سونے او زکاة بھی دین دی ہے او نفلی نمازاں بھی بڑیاں پڑھ دی ہے فرض نمازاں تے پڑھ دی ہے نفلی نمازاں بھی بڑیاں پڑھ دی ہے آقا سونے او بڑا کچھ نیکیاں والا کم کرتی ہے پر اللہ دے نبی جی نیکیاں دی اخیر کر دیتی ہے پر او دی زبان دے کولوں او دے گوانڈی بڑے تنگ نے اور نیکیاں بڑیاں نمازاں بڑیاں صدقہ خیرات بڑے نیکیاں والے کم کر دیے کہ جگہ دے پیر علیہ السلام نو دسیا گیا سونیا او دی زبان تو دے گوانڈی راضی او دے ہمسائے او دے تو بڑے تنگ نے اور میں دسیا سی نا پچھلے جمعے
کہ زباناں کینچیاں بنیاں نے کٹ دیاں جا رہی نے تے میرے آقا علیہ السلام نے قرآن دے پروانے پتہ جے کی جواب دیتا ہے نمازاں روزے صدقہ خیرات حج فرضی بھی نفلی بھی سب کچھ کر دیے پر وہ دی زبان دے کولو گوانڈی تنگ نے آقا فرماندے نے لا خیر فیہا لا خیر فیہا ہی فی النار اور دوسرے حدیث دے الفاظ نے لا خیر فیہا من اہل النار آقا فرماتے ہیں او دی نماز کسے کام نہیں آئے گی او دا صدقہ کسے کام نہیں آئے گا او دے روزے کسے کام نہیں آن گے او دا حج او دی زکاة کسے کام نہیں آئے گی آقا فرماتے ہیں او عورت جیڑی ہے جہنم وچ جائے گی تے ایک اور عورت دا تذکرہ میرے آقا دے سامنے کیتا گیا سونے ایک بی بی ہے او فرضی نمازاں بڑیاں اوکھیاں پڑھتی ہے آقا سونے او دے کول مال کوئی نہیں او زکاة نہیں دے سکدی روز صدقہ نہیں کر سکدی آقا سونے اور فرضی روزے اوکھے رکھ دیے نفلی روزے نہیں رکھے جاندے تے پر سونے ایک خوبی ہے ایک دے اندر کوالٹی ہے آقا فرماندے نے کی تے صحابہ عرض کردے نے سونے او دی زبان دے کولو دے ہمسائے راضی نے ہمسائے بڑے خوش نے تے جگہ دے پیر علیہ السلام نے پتہ جے کی جواب دیتا ہے ہے من اہل الجنہ میرے صحابہ او عورت جڑی جنت وچ جائے گی زبان دی سازش ہاتھ دی سازش اے دی وجہ تو جہنم تے مل سکتی الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب ارحمہما کما ربیانی صغیرا
اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور عبادت کرو خدا دی نا شریک بناؤ ماں پیرا نال احسان کماؤ نیکی خوب کماؤ وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ نالے کرو احسان بھلائی رشتہ داراں اُتے اور یتیماں مسکیناں اُتے نال نگاراں اُتے وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ اور ہمسائے رشتہ دار نالے دوروں اُتے نالے جگری یاراں اُتے دوست حضوری اُتے وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ راہ اندر راگیر جو ہوئے راہ اندر جو مسافر ہوئے سفری کاراں اُتے نالے اپنے مل خریدے خدمتگاراں اُتے ان اللہ لا يحب من کان مختالا فخورا بے شک رب نو چنگا نہ لگے خوب اتراون والا
جیڑا شیخی مارے فخرجتا ونوالا برادران اسلام، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس آیہ مبارکہ نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک اللہ ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 5واں پارہ، پارے دا رکوع تیسرا، سورت دا نام سورہ نساء، سورت دا رکوع چھٹا۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے آمینہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ طیبہ دے وچ نازل فرمایا۔ صاحبو اور پیارے ساتھیو، رب ذوالجلال نے انسان نو فطرتاً ایک معاشرتی مخلوق بنایا ہے اور اس دی زندگی تنہائی دی زندگی نہیں بلکہ تعلقات دے حصار دے اندر پروار چڑھتی ہے۔ اونا دے اندر والدین نے، قریبی رشتہ دار نے، او دے اندر اساتذہ نے، او دے اندر مسلمان بھائی نے، مسافر، اینا سارے مختلف ناماں دے نال ایک تعلق اور ایک ایسا رشتہ ہے جیڑا ہر وقت بندے دے قریب رہندا ہے، لیکن آج معاشرے دے اندر مسلمان جیڑا ہے نا، جنہ اس رشتے دے قریب اونا دور جا چکے ہیں، اونی غفلت اور سستی کا مظاہرہ کیتا جاندہ ہے۔ اور وہ رشتہ پتہ نہیں کیڑا ہے جنہوں قرآن دے الفاظ دے اندر گوانڈی آکھیا جاندہ ہے، ہمسایہ آکھیا جاندہ ہے۔ اور رب ذوالجلال نے نا انسانی معاشرے دیاں بنیاداں جیڑیاں نے انہاں دی ایک فہرست دنیا کے سامنے پیش کر دیتی ہے اور دسے لوگوں کہ اے پوری سماجی اخلاقیات دا حصہ ہے، اے اخلاقیات دا خلاصہ ہے۔ اور ترجمے دے اندر گل سمجھ وچ آئی ہوئے گی کہ رب ذوالجلال نے سب تو پہلے اپنی عبادت کا تذکرہ فرمایا ہے، پھر والدین کا تذکرہ کیتا ہے، اس کے بعد قریبی رشتہ داراں کا تذکرہ فرمایا ہے،
پھر کمزور طبقیاں دا تذکرہ کیتا ہے اور اسے قطار دے اندر اسے لسٹ دے اندر رب ذوالجلال نے ہمسایہ نو رکھے ہے۔ اور آؤ نا ذرا ہمسایہ کنوں آکھیا جاندا ہے؟ دو لفظ نے، دو، ہم سایہ، جنہاں دے سائے دے تھلے اسی اپنی زندگی دے دن بسر کرنے ہیں۔ اور آؤ ذرا نوٹ کر لو، جامع ترمذی کی روایت ہے، حدیث نمبر 1944، جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، آقا فرماندے نے خیر الاصحاب عند اللہ خیرهم لصاحبی وخیر الجیران عند اللہ خیرهم لجارہ۔ ترجمہ پتہ کی ہے؟ ہن ترجمے تے ذرا غور کر لے اجے۔ جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ ذوالجلال دے نزدیک سب تو چنگا دوست یار سجن تے بیلی ہوئے۔ آقا فرماندے نے خیرهم لصاحبی، جیڑا دوست یار سجن بیلی اپنے دوست دے واسطے چنگا ہے، اللہ دے قریب بھی کوئی چنگا ہے۔ اور میرے آقا فرماندے نے وَخَيْرُ الْجِيرَانِ عِنْدَ اللَّهِ، تے اللہ دے نزدیک ہمسایہ بھی کوئی چنگا ہے، خَيْرُهُمْ لِجَارِهِ، جدا ہمسایہ جیڑا اپنے گوانڈی کے واسطے چنگا ہے، جیڑا بندہ اپنے ہمسائے واسطے چنگا ہے۔ کی مطلب ہے؟ اللہ دے قریب دوست بھی وہی ہوئے گا جیڑا اپنے دوست دے نال چنگا ہوئے گا۔ اللہ ذوالجلال دے قریب ہمسایہ بھی وہی ہوئے گا، اور جیڑا دنیا دے اندر اپنے ہمسائے دے نال چنگا ہوئے گا۔ اور آؤ نا دوسری حدیث بھی سن لو، صحیح البخاری دے اندر حدیث نمبر 6014، جگہ دے پیر علیہ السلام فرماندے نے ما زال یوصینی جبریل بالجار حتی ظننت انہ سیورث او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آقا علیہ السلام فرماتے ہیں کہ جناب جبریل علیہ السلام بار بار میرے کول آ رہے ہیں کہ بار بار جناب جبریل علیہ السلام اللہ کا پیغام میرے تک پہنچا رہے ہیں۔ جبریل علیہ السلام بار بار وصیت کر رہے ہیں کہ سونے محبوبہ اے رب دا پیغام تواڈے تک آ رہا جے کہ مینوں اینا شاک گزر رہا ہے، مینوں گمان ہو گیا ہے، میں اس سوچ دے اندر پہ گیا، مینوں فکر لگ گئی ہے۔ جبریل بار بار آ کے گوانڈیاں دے متعلق وصیت کرتے ہیں، ہمسایاں دے متعلق وصیت کرتے ہیں، تے آقا فرماندے نے مینوں گمان ہو گیا کہ کتے اے گوانڈی جیڑے نے، اے ہمسائے جیڑے نے، اے بندے دی وراثت دے وچ حقدار نہ بن جا۔ اینی سختی دے نال حکم ہو رہا ہے تے جگہ دے پیر علیہ السلام دے فرمان تو پتہ لگدا ہے رشتہ دار جیڑا ہے او پتہ نہیں کنی دور ہے،
داد کے کنے دور نے، نام کے کنے دور نے، اور دنیا دے اندر جننے بھی رشتے نے اور رشتے دور نے، ہمسائے پہلے نے۔ دکھ پہنچ گیا نا تے فون کر دیتا جاندا ہے، کوئی 5 کلومیٹر تے، کوئی 2 گلیاں دی دوری تے، لیکن غور کرو ہمسایا دیواراں سانجیاں، ادھر دکھ پہنچے ہے ہمسایا سب تو پہلے۔ پھر اصل رشتہ دار کیڑا ہے؟ کیوں جی؟ اصل رشتہ دار پھر گوانڈی ہے نا۔ اور آج سوشل میڈیا کا دور ہے، اور سوشل میڈیا نے اینا دور تک پہنچا دیتا ہے کہ پوری دنیا دی خبریں 1 سیکنڈ کے اندر پتہ لگ جاتا ہے، لیکن نہیں پتہ لگتا تے اپنا ہمسائے دا پتہ نہیں لگتا کہ انہاں دی رات رو کے گزری، رات بھکھیاں گزر گئی، دنیا کے دوسرے کونے کی خبر پہنچ رہی ہے، پر نال گوانڈی او دا پتہ لگا، او دا پتہ نہیں لگا۔ آج ضرورت اس بات دی ہے کہ ہمسائے دا خیال رکھیا جائے، ہمسائے دے حق نو سمجھیا جائے۔ 6 حق بیان کیتے نے میرے مصطفیٰ نے، گوانڈی دے 6 حق نے، تے آؤ ذرا پہلے حق دے غور کر لو۔ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، صحیح بخاری دی روایت جے، اور کعبہ دے رب دی قسم ہے، اے حدیث اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر لو، اللہ ذوالجلال سمجھ عطا کر دے وے تے بندے دی نجات واسطے اے حدیث ہی کافی ہے۔ گل سمجھن دیئے 5185 نمبر حدیث ہے، آقا فرماندے ہیں من کان یؤمن باللہ والیوم الآخر فلا یؤذی جارہ۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے، اور تواڈے وچوں جیڑا بھی بندہ اللہ تے ایمان رکھ دے تے قیامت دے دن تے ایمان رکھ دے، اور جس بندے دا اللہ دی ذات تے ایمان ہے تے قیامت دے دن تے ایمان ہے، آمینہ دلال علیہ السلام فرماندے نے اس بندے دا حق بندہ فلا یؤذی جارہ، او بندہ اپنے گوانڈی نو دکھ نہ دے وے، اپنے ہمسائے نو دکھ نہ دے وے، اپنے اس گوانڈی نو تنگ نہ کرے۔ پتہ اے لگا کڑیال والیا کہ او بندہ مسلمان ہی نہیں جڑا عبادت بڑی کردا ہے، روزے بھی رکھ دے، نمازاں بھی پڑھ دے، لیکن او دے دروازے دے نال جس بندے دا دروازہ ہے، نال دا دروازہ، نال دا انسان، او دی زبان دے کولوں، او دے رویے دے کولوں، او دے شور دے کولوں، او دے نظر دے کولوں، او دے عمل دے کولوں بے آرام تنگ تکلیف وچ۔ اور اسی ذرا معاشرے چ نظر مار کے دیکھیے نا، اب کنے کو مسلمان نے جیدی زبان دے سر تو دوجا مسلمان محفوظ نظر آئے، جیدی نظر تو دوسرا مسلمان بچیا ہوئے، جیس بندے دی ہاتھ دے سر کولو دوسرا مسلمان بچیا ہو، او دے عمل دے کولو نمازاں پڑھی جاندہ ہے،
شرارتاں کیتی جاندا ہے، نمازاں پڑھی جاندا ہے تے سازشاں کری جاندا ہے۔ آؤ ایک اور حدیث سن لو، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح بخاری کی روایت ہے، 6016 نمبر حدیث ہے، تے آؤ نا ذرا اس حدیث نو بھی نوٹ کر لو۔ اللہ ذوالجلال دی قسم میں تے تسی اے سمجھ لیا جنہ ساڈی مرضی کے مطابق اسلام ہے او دیتے عمل کر لئیے، تے جڑا مرضی کے خلاف ہے او دیتے عمل کرنا، او دیتے عمل نہیں کرنا۔ تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے، ان ذرا غور کر لیا جے پہلی حدیث جیڑی ہے او میں تواڈے گزار کر چکے ہاں، دوسری حدیث تے ذرا غور کریا جے۔ آقا فرماندے نے واللہ لا یؤمن واللہ لا یؤمن واللہ لا یؤمن قیل ومن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال الذی لا یأمن جارہ بوائقہ۔ ترجمہ کیے آمینہ دلال علیہ السلام نے فرمایا تین دفعہ قسم اٹھا کے میرے آقا نے فرمایا اللہ دی قسم میں محمد قسم چک کے اعلان کر رہا او بندہ مومن نہیں ہو سکتا، او بندہ مومن نہیں ہو سکتا، او بندہ مومن نہیں ہو سکتا۔ صحابہ پوچھ دینے آقا سونے قیلا ومن یا رسول اللہ، سونے محبوبہ او کیڑا بد بخت ہے، کیڑا بد نصیب ہے اور جدے بارے تسی 3 دفعہ قسم اٹھا کے اعلان فرمایا کہ او بندہ مومن نہیں ہو سکتا۔ کہ جگہ دے پیر علیہ السلام فرماتے ہیں قال الذی لا یأمن جارہ بوائقہ۔ آقا فرماتے ہیں کہ جس بندے دے سر دے کولوں او دا گوانڈی بچیا تے جڑا مومن نہیں وہ کون ہے؟ کیونکہ گل سوچنا نہیں ہے نا۔ آمینہ دے لال علیہ السلام نے جدے بارے 3 دفعہ قسم چوک کے فرمایا ہے کہ اب مومن ہی نہیں، مومن ہی نہیں، مومن نہیں، تو پھر وہ کی ہو سکتا ہے؟ اس بات پہ غور کرنا ہے۔ اچھا انصاف نہ ایک جواب دیا جی، ایک ہمسایا دیوار سانجی نماز پڑھانے جن ہونے وہ بھی ہمسائے کیوں جی مسجد ہمسائے ہیں نا، تے ساڑی شرط دے کولوں کوئی بندہ بچے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا حکمران دے سر کولوں عوام نہیں بچی، عوام دے سر کولوں حکمران نہیں بچے، اور عالم دین دے سر کولوں عالم دین نہیں بچدا، مسلمان دے سر کولوں مسلمان نہیں بچدا۔ تے دعوے ساڈے اسی رجسٹرڈ مسلمان جنتی ہیں۔ میرے بھائیوں میرے برادر اپنی سوچ دے مطابق جن مرضی دعوے کر لئیے، لیکن اے کسوٹی لے لو تے اس کسوٹی دے پرکھے آجے ساڑھے ایمان دی کیفیت کی ہے۔ پہلا حق دینا جگہ دے پیر علیہ السلام فرماتے ہیں کسے نو دکھ دینا، بولو کسے نو دکھ دینا، تے اسی کسے نو کبھی معافی دی تھی؟ آؤ اگلی حدیث جگہ دے پیر علیہ السلام فرماتے ہیں
ایک بخاری کی روایت 6019 نمبر حدیث ہے. آمینہ دلال فرماتے ہیں من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم جارہ ومن کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ. قال وضیفہ جائزتہ. قال وما جائزتہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. قال یوم ولیلۃ والضیافۃ ثلاثۃ ایام فما کان وراء ذلک فهو صدقۃ علیہ ومن کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. آقا فرماتے ہیں جیڑا بندہ اللہ تے آخرت دے دن تے ایمان رکھدا ہے اس بندے تے حق کے او تے فرض ہے اپنے پڑوسی دا اپنے گوانڈی دا احترام کرے. اور آقا فرماتے ہیں جیڑا بندہ اپنے اللہ تے ایمان رکھدا ہے قیامت دے دن تے ایمان رکھدا ہے اس بندے نو چاہیے اپنے مہمان دی عزت کرے دستور دے مطابق دی عزت کرے. صحابہ پوچھدے نے سونے دستور دا کی مطلب ہے؟ تے میرے آقا فرماندے نے مہمان آیا ایک دن تے ایک رات دا اکرام کرے عزت کرے تعظیم کرے توقیر کرے. اور آقا فرماندے نے مہمان جڑا 3 دن تک ہے 3 دن تو بعد میزبان انہوں جو کھلائے گا وہ صدقہ ہوئے گا. اور میرے آقا علیہ السلام فرماندے نے اور جیڑا بندہ اللہ تے ایمان رکھ دے تے قیامت دے دن تے ایمان رکھ دے اس بندے دا حق بندہ ہے جدو گل کرے تے نیکی دی گل کرے یا پھر چپ کر جائے. کہ جی کڈا پیارا نسخہ آمینہ دلال علیہ السلام نے دسے جدو گل کرنی ہے بولو ذرا نیکی دی تے جے نیکی دی گل نہیں ہوندی تے آقا فرماتے ہیں چپ کر دے. لیکن آج دا مسلمان جیسے نہج تے پہنچ چکے ہیں یہ مسلمان چنگی طرح جاندا ہے کہ میں اللہ ذوالجلال دی قسم انسان مسلمان جیڑا ہے یقین جانو آقا دے فرامین سامنے رکھیے تے پتہ لگدا ہے کہ اسی کس جگہ تے پہنچ چکے. اور انہوں یہ سمجھ لو کر غور تو اپنی اخیر اتے او ایتھے جو مرضی کر سکنا ہے جنہ اختیار استعمال کر سکتا ہے اور جنہ اختیار اللہ نے دیتا ہے جنہ دے نال سازشاں ہوندیاں نے جڑے کرن والے نے تے ذرا غور کر لے بننا کیا کر غور تو اپنی اخیر اتے نہ کر مان تو اپنی جاگیر اتے اور کچھ دن دا بندیا پرونا ہے کچھ دن دا بندیا پرونا ہے اے افسوس تیری تدبیر اتے اے دنیا مسافر خانہ ہے اے چند دنان دا ایتھے ٹکانا ہے اے دنیا مسافر خانہ ہے تھوڑے دنان دا ایتھے ٹکانا ہے وڈے بھول نہ پھپن راگیر اتے
وڈے بول نہ پھبدے راہگیر اتے ہاتھ پھڑ کے کسے اٹھانا نہیں اللہ ذوالجلال دی قسم بڑے بڑے وڈے بندہ بول جاندہ تے دنیا مسافر خانہ کوئی آ رہا ہے کوئی جا رہا ہے اور جدو بندے دے ساہ مک جاندے نے پھر چک کے او دے یار انہوں کھڑا کر سکدے اور جنہاں دے نال رل کے جو بھی کردہ بندہ انہوں پھر سہارا نہیں دے سکدے اور جب موت نے آنا جب موت نے آن کھلونا ہے جب موت نے آن کھلونا ہے اے ہاتھ پھڑ کے کسے نہ اٹھانا ہے اور سب روز تیری تقدیر ہوتے سب روز تیری تقدیر ہوتے افسوس تیری تدبیر اتے اور تیرے کال دے کپڑے لاونگے دو چادران وچ دفناونگے اور نہ ترس کرن دل گیر اتے افسوس تیری تدبیر اتے اللہ ذوالجلال دی قسم انسان کیڑے پاسے ٹر گیا ہے اللہ نے تینوں کس واسطے بھیجے ہے کیڑے پاسے ٹر گیا ہے آنا ذرا حدیث تے غور کر لے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک سوال کیتا گیا الادب المفرد دی حدیث ہے 119 نمبر حدیث ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے سامنے ایک عورت دا تذکرہ کیتا گیا میرے آقا دے صحابہ عرض کرتے ہیں آقا سونے ایک بی بی ایسی ہے او صدقہ خیرات بھی بڑا کرتی ہے آقا سونے او زکاة بھی دین دیئے او نفلی نمازاں بھی بڑیاں پڑھ دیئے فرض نمازاں تے پڑھ دیئے نفلی نمازاں بھی بڑیاں پڑھ دیئے آقا سونے او بڑا کچھ نیکیاں والا کم کر دیئے پر اللہ دے نبی جی نیکیاں دی اخیر کر دیتی ہے پر او دی زبان دے کولوں او دے گوانڈی بڑے تنگ نے اور نیکیاں بڑیاں نمازاں بڑیاں صدقہ خیرات بڑے نیکیاں والے کم کر دیئے کہ جگہ دے پیر علیہ السلام نو دسیا گیا سونیا او دی زبان تو دے گوانڈی راضی او دے ہمسائے او دے تو بڑے تنگ نے اور میں دسیا سی نا پچھلے جمعے کہ زبانہ کینچیاں بڑیاں نے کٹ دیاں جا رہیاں نے کہ میرے آقا علیہ السلام نے قرآن دے پروانے ہو پتہ جے کی جواب دیتا ہے نمازاں روزے صدقہ خیرات حج فرضی بھی نفلی بھی سب کچھ کر دیئے پر وہ دی زبان دے کو گوانڈی تنگ نے آقا فرماندے نے لا خیر فیہا لا خیر فیہا ہی فی النار اور دوسرے حدیث دے الفاظ نے لا خیر فیہا من اہل النار آقا فرماتے ہیں او دی نماز کسے کام نہیں آئے گی او دا صدقہ کسے کام نہیں آئے گا او دے روزے کسے کام نہیں آن گے او دا حج او دی زکاة کسے کام نہیں آئے گی آقا فرماتے ہیں او عورت جیڑی ہے جہنم میں جائے گی ایک اور عورت کا تذکرہ میرے آقا دے سامنے کیتا گیا سونے ایک بی بی ہے او فرضی نمازاں بڑیاں اوکھیاں پڑھ دیئے آقا سونے او دے کل مال کوئی نہیں او زکاة نہیں دے سکدی روز صدقہ نہیں کر سکدی آقا سونے اور فرضی روزے اوکھے رکھ دیئے نفلی روزے نہیں رکھے جاندے تے پر سونے ایک خوبی ہے
ایک دے اندر کوالٹی ہے آقا فرماندے نے کی تے صحابہ عرض کردے نے سونیا او دی زبان دے کولوں دے ہمسائے راضی نے ہمسائے بڑے خوش نے تے جگہ دے پیر علیہ السلام نے پتہ دے کی جواب دیتا ہے ہی من اہل الجنہ میرے صحابہ او عورت جڑی جنت وچ جائے گی زبان دی سازش ہاتھ دی سازش اے دی وجہ تو جہنم تے مل سکتی ہے پر جنت مل سکتی اللہ سانو انہاں تے کنٹرول کرنے والا بنا دے اور ایک اور صحابی آیا ابو داؤد کی روایت ہے 153 نمبر حدیث ہے جگہ دے پیر علیہ السلام دے کو ایک بندہ آیا آ کے عرض کردا سونیا اللہ دے نبی جی اے جڑے میرے گوانڈی نے اے جڑا میرا ہمسایا ہے آقا سونیا میں دے تو بڑا ہی تنگا تے میرے آقا فرماندے نے سمجھایا آقا فرماندے نے جا واپس چلا جا اپنے گھر چلا جاندے پھر آ جاندے تے پھر آ کے شکایت کردا سونیا میں اپنے گوانڈیاں تو بڑا تنگا ہمسایاں تو بڑا تنگا تے آقا پھر واپس بھیج دیندے نے تیسری مرتبہ آ جاندے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نو آ کے شکایت کردا ہے آندا سونیا گزارا ہوندا سونیا میں نکو ناکے دے تو تانگا تے آقا فرماندے نے پھر انج کر اپنے گھر دا سامان چک کے نہ باہر رستے چ رکھ دے اپنا سامان چک کے باہر رستے چ رکھ لے کیسی حکمت والی بات آقا نے نہیں فرمایا کہ جا کے تم ہی ڈانگ چک لے جو تیرے نال کردا تم ہی کردا جا اور جڑا ایویں کردا ہے نا میں دی مثال کس طرح دینا بندہ رستے چ گزر رہا ہے نا تے اس بندے نو کتا پی جائے چک وڈ دے زخم کر دے تے بندہ ہٹ کے انہوں انہیں زخم کرے تے فرق رہندا آمینہ دے لال علیہ السلام فرماندے نے انہوں کچھ نہیں آکھنا اپنا سامان کٹ کے باہر رکھ دے سامان کٹ کے رکھ دیتا ہے ایک بندہ گزرے ہے او کی گل ہے سامان ہی چک کے باہر رکھ لے تے آندا میں گوانڈی تو بڑا ہی تانگا لیکن میرے کو اختیار نہیں کہ میں او دا مقابلہ کراں آقا فرماندے نے سامان باہر رکھ دے تے میں سامان باہر رکھ لے ایک ننگیا شاباش دے گا کیوں جی سن کے شاباش دے گا نا لے بھی گوانڈی چنگائی دوجا گزریا تیجا گزریا جیڑا بھی گزردا جا رہا ہے اس گوانڈی تے لعنتاں ہی پاندا جا رہا ہے تے دے تک گل پہنچ گئی کہ سارا جہان جیڑا ہے اے جڑا تیرا محلہ جس محلے وچ رہنا ہے ہر گھر دے اندر پتہ لگ گیا کہ تو کنا چنگا ہے ہر گھر تے پتہ لگ گیا جنہ چنگا تو ہے تے اے بندہ جنوں سارا دن لعنتاں ملن بد دعاواں ملن اے بندہ جلدی دے نال آیا آ کے منت کردا ترلا کردا تے آندا یار نہ کر سامان چک کے اندر رکھ لے اللہ دی قسم ہے میں اج تو بعد تینوں تنگ نہیں کراں گا پہلا حق اپنے ہمسائے نو تنگ نہیں کرنا تکلیف نہیں دینی دکھ نہیں پہنچانا تے دوسرا حق جیڑا ہے اپنے گوانڈی دی عزت بھی کرنی ہے او دی آبرو دی حفاظت بھی کرنی ہے او دی عزت بھی کرنی ہے تے او دی عزت دی حفاظت بھی
کرنی ہے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے تے میرے آقا علیہ السلام صحابہ بیٹھے ہیں آمین دلال علیہ السلام فرماتے ہیں الادب المفرد کی روایت 103 نمبر حدیث ہے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کو سوال کیتا گیا سأل رسول اللہ صلی اللہ علیہ وسلم اصحابہ عن الزنا قالوا حرام حرمه اللہ ورسولہ فقال لأن يزني الرجل بعشر نسوة أيسر عليه من أن يزني بامرأة جاري وسألهم عن السرقة قالوا حرام حرمها الله عز وجل ورسوله فقال لأن يسرق من 10 أهل أبيات أيسر عليه من أن يسرق من بيت جاره أو كما قال النبي صلی اللہ علیہ وسلم صحابہ نے سوال کیتا ہے سونے محبوبہ ایک گل تے دسو نا آقا سونے زنا دے بارے دسو تے صحیح آقا فرماندے نے زنا جڑا اللہ نے بھی حرام کیتا ہے تے او دے رسول نے بھی حرام کر دیتا ہے تے جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر کوئی بندہ دور 10 عورتاں دے نال زنا کرے اور اینا وڈا گناہ نہیں اور جنہ وڈا گناہ بندہ اپنے ہمسائے دی عورت نال گناہ کرے کبیرہ گناہ زنا دے ہے وے پر اپنے ہمسائے دی عورت نال زنا کرنا منہ کالا کرنا جڑا ہے ایک اکبر الکبائر گناہاں دے وچوں ہے تے میرے آقا دے کول پوچھیا گیا سونیا اگر کوئی بندہ چوری کرے تے آقا فرماتے نے بار بندہ 10 چوریاں کرے او دا اینا گناہ نہیں جنہ اپنے ہمسائے دی چوری دا گناہ ہے اور آج اسی اپنے معاشرے کی نظر مار کے دیکھیے حضرات ہمسائے دے زبان دی سازش کرو ہمسایا تانگے تے ہمسائے دیا نا گندیاں حرکتاں تو ہمسایا تانگے کدی غور کیتا اور زنا کرنے والا بندہ یہ سمجھے کہ میں زنا کر کے اپنے گھر نو بچا لواں گا اللہ ذو الجلال دی قسم ہے زانی بندے دا گھر نہیں جے بچ سکتا ایک قرض نوجوانوں نوٹ کر لو ایک قرض 4 رشتیاں تو تسی اینو ریٹرن کرنا ہی کرنا ہے یا ماں تو ایدہ قرض ریٹرن کرنا ہے یا بیوی تو یا بہن تو یا بیٹی تو 4 ہی رشتے نے نا محرم اے رشتے جڑے 4 بڑے قریبی نے زانی بندہ اینا تو وہ قرض ریٹرن کر کے رہے گا جڑا بندہ یہ سوچ رہا ہے نا میں زنا کرا میرا گھر بچ جائے میری بیوی بچ جائے میری بہن بچ جائے میری بیٹی بچ جائے زمین دے اندر 7 تہواں دے اندر چلا جا کدی بچ نہیں سکے گا اور آقا علیہ السلام نے پھر اینا رشتیاں دی حد کر دیتی صحیح مسلم دی روایت ہے 6541 نمبر حدیث ہے آقا فرماندے پہلے سی نا نال ہمسایاں دا رشتہ داراں دا ہن اگلی حدیث سن لو کل المسلم علی المسلم کل المسلم علی المسلم حرام دم مال و ارض
آمینہ دے لال علیہ السلام فرماتے نے ہر مسلمان دا خون بھی حرام ہے، او دا مال بھی حرام ہے، اس بندے دی عزت آبرو بھی حرام ہے۔ اب کئی بندیاں بڑے مسئلے پاندے نے، اے میرا فلان رشتہ دار ہے، اے دی عزت بڑی ہے، اینو بچنا نہیں چاہیے، عزت نو خراب کر دینے۔ پر آقا فرماتے نے ہر مسلمان تے عزت بھی حرام ہے، خراب کرنا حرام ہے۔ پر اسی پتہ کی کرنے ہیں؟ چور دروازے لبنے ہیں، کوئی ایسا دروازہ لبیے جتھے دی عزت نو خراب کر سکیں۔ تو نبی علیہ السلام نے فرمان تے ذرا غور کرو، کل المسلم علی المسلم حرام دمہ وعرضہ ومالہ، مسلمان دا خون بھی مسلمان تے حرام ہے، مسلمان دی عزت آبرو وہ بھی حرام ہے، مسلمان دا مال بھی مسلمان تے حرام ہے۔ حرام پتہ جے مال قبضہ کرنا، ویسے حلال جے تہاڈا رشتہ دار غریب ہے انہوں دیو، گوانڈی غریب ہے انہوں دیو، ویسے قبضہ کرنا حرام۔ تے ایک حق ہے گوانڈی نو تحفہ دینا، تحفہ دیو بھی کہ جے آ جائے تو انہوں قبول بھی کرو۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تہابو، اور میرے امتیوں آپس دے اندر ایک دوسرے تحفے دیا کرو، تحفے دیو گے اللہ تہاڈے دلاں دے اندر محبت زیادہ فرما دے گی۔ اور جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپس دے اندر تحفے دیا کرو، لیا کرو، اے دے نال محبت ود جاندی ہے۔ تے آؤ نظر حدیث بھی نوٹ کر لو، الادب المفرد دی روایت 107 نمبر حدیث ہے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے سونیا، ان لی جارین فَإِلَىٰ أَيِّهِمَا أَهْدِي قَالَ إِلَىٰ أَقْرَبِهِمَا مِنْكَ بَابًا۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے آقا سونے میرے دو ہمسائے نے، تے سونے میں سب تو پہلے کنوں تحفہ دیا؟ آقا فرماندے نے جدا دروازہ نالے۔ تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن نازل کر دیتا ہے، ہن ایک کام نہیں کرنا، ہن گوانی دا کام میں تحفے دیتی جائے میں دینا، مقتدی دا کام میں امام نو دیتی جائے، مقتدی تے حرام ہے، امام تے حرام ہے تے مقتدی نو دے وے، مقتدی دا کام میں خطیب نو دے وے، خطیب تے حرام ہے جے اپنا مال اپنے مقتدیاں تے خرچ کرے۔ قرآن اندے وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا۔ اللہ فرماتے نے جدو کوئی تواڈے وچوں ایک دوسرے نو کوئی تحفہ دے وے تے تواڈا بھی حق بندا ہے تسی بھی اونوں تحفہ دیو۔ جو ایک مسلمان نے دیتا ہے سب تو پہلا حق ہے کہ او دے نالوں چنگا انہوں دیو، جے او دے نالوں چنگا نہیں دے سکدے تے جویں دا انہیں دیتا ہے اویں دا ہی انہوں واپس تحفہ دیو۔ ایک قرآن دا اعلان ہے تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے تحفہ دیو، گھر وچ سالن پکانا ہے آقا فرماندے نے پانی زیادہ پا لو، شوربا بن جائے اپنے گوانڈیاں دے گھر بھی بھیج دیو، اور میرے آقا فرماندے نے تحفہ دیو بھاویں بکری دا ایک کھور کیوں نہ ہوئے، تحفے دیا کرو، اے دے نال محبت ود جاندی ہے۔
تے ایک آ کے کھانا کھلایا جائے، اپنے گوانڈی نو کھانا کھلایا جائے، کھانا کھلانا یہ بھی ایک حق ہے۔ تے میرے آقا نے کی فرمایا؟ لیس المؤمن الذی یشبع وجار جائع او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماتے نے او بندہ مومن نہیں جے جڑا آپ ڈھڈ بھر کے کھائے تے او دا گوانڈی بھوکا ستا ہوئے۔ آقا فرماتے نے وہ بھی مومن نے۔ اللہ کو دعا کرو اللہ سانو گوانڈیاں دے حق سمجھن والا بنا دے وے، اللہ اے دے عمل کرنے والا بنا دے وے۔ اس دے اگے میں پھر کبھی انشاءاللہ بیان کراں گا۔ اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔